بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں السلام علیکم۔ تہانوں پتہ کہ اج 28 تاریخ ہے تے کوئی پتہ نہیں کہ اللہ دی مہربانی نال کل پہلا روزہ ہو جائے۔ تے اج جمعہ، ماشاءاللہ جمعہ ہے تے لوکاں نے جمعہ وی پڑھنا ہے۔ تے تہانوں پتہ کہ رات دی جیہڑا نا بارش پے رہی ہے، راتی بالکل رکی نہیں ہے بارش۔ تے کیونکہ ایران دا وی سیب آ گیا ہویا، تہانوں انشاءاللہ اسی مختلف جیہڑا ہے نا چیزاں دی کوشش کراں گے، تہانوں بولیاں سناواں گے مختلف چیزاں دی۔ انشاءاللہ اسی جیہڑا ہے نا انگور توں شروع کرنے آں، تہانوں پہلی انگور دی بولی سنانے آں۔ تے انگور دی بولی سنو۔ 15، 12، ایہہ لے 12، 11، ایہہ لے 10، 9۔ برو 1000 روپے، برو 1000، کیا بات ہے، ماشاءاللہ بھائی۔ 2000، ماشاءاللہ۔ تہانوں پتہ جیہڑا نا ماہ رمضان نیڑے آ گیا، کل ہو سکدا کل روزہ ہوئے۔ 11,000۔ چبا، چبا۔ ایہہ کوشش کراں گے، مختلف بولیاں تہانوں سناواں گے، مختلف چیز دیاں بولیاں ہون گیاں۔ خربوزے دی بولی ہوئے گی، ساری سیب دی بولی ہوئے گی۔ مہربانی، بڑی مہربانی۔ کیونکہ ایتھے چکڑ بہت ہے، بہت تھلے زیادہ چکڑ ہیگا، تے اوہدی وجہ نال ویکھو۔ او چل نا، چل، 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 چل نا۔ 1800، 18۔ آ گیا مگر دا بادشاہ۔ 1800، 18، 17، 17.5، 18۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ماشاءاللہ جی، جیہڑی سٹرابیری ہے نا، سٹرابیری تقریباً بہت تھلے آ گئی ہے۔ سٹرابیری 230 روپے منڈی the rate جیہڑا ہے نا، کل 300 ہیگی سی، اج 230 روپے، یعنی کہ 70 روپے دا فرق روزانہ۔ جس طریقے روزانہ دی بنیاد نال تھلے تھلے آ رہی، تھلے تھلے آ رہی سٹرابیری۔ تے کل دا کوئی پتہ نہیں ہے کہ کل کی ہوئے گا۔ کل وی انشاءاللہ کوشش کراں گے، آواں گے، پتہ کراں گے ضرور۔ ہویا نہیں تے ریٹ ایتھے ودھ گیا۔ ریٹ ودھ گیا؟ ہاں جی۔ سودیاں دے ریٹ ودھ گئے خربوزے دے؟ اچھا۔ 200 روپے نگ ودھ گیا۔ اچھا، 200 روپیہ نگ ودھ گیا۔ دیکھو جی، بھائی ہوری کہہ رہے نیں، خریدن والے کہندے نیں جی ریٹ ودھ گیا ہویا۔ حاجی صاحب، ہن رونق لگی ہے۔ کیوں؟ لے، ایہہ گل ہو سکدی؟ تہاڈے کول نہ آئیے، ایہہ ہو سکدا؟ نہیں، ایہہ ہو سکدا، تسی من سکدے جے؟ سر جی، ایہدا ریٹ دسو نا انار دا۔ آہا، 8000 روپیہ۔ سر، کنا وزن ہے تے کنے دا کلو پے گیا ایتھے؟ ایہہ تقریباً پئے گا تہانوں گھٹ توں گھٹ 525 روپے کلو۔ 525 روپے کلو منڈی the rate وی ہے۔ منڈی ایتھے موجود۔ اگے خرچے لے لانے۔ اگے جنہے ویچنا، اوہنے 800 توں تھلے نہیں ویچنا۔ 700 روپیہ۔ 700 روپیہ۔ ویچدے پئے نیں۔ جی سر، بالکل۔ دیکھو جی، جیہڑا انار ہے نا، انار بہت زیادہ مہنگا ہے، ٹھیک ہے، اس ٹائم انار بہت زیادہ مہنگا ہے۔ اگے انشاءاللہ تہانوں بولیاں سنائیے، کیونکہ ساڈا کم جیہڑا مین ہے کہ تہانوں بولی سنائیے۔ انشاءاللہ جی کجھ چیزاں دا اسی اوتھوں پتہ کیتا ہے، لیکن ہن اسی مالٹے تے، کیونکہ مالٹا تہانوں پتہ بھئی ایتکی بڑا مہنگا رہیا ہے مالٹا۔ ساڈا اوہ سجن وی کھڑا ہویا جیہڑا آہندا ہوندا تن پتری، دو پتری، چار پتری، لیکن ایتکی مال اوندا آیا سی تھوڑا جیہا گھٹ۔ ٹھیک ہے نا، اوہدی وجہ توں، کیونکہ مال ایتکی ساریاں دا ہی گھٹ آیا سی، جنا مہنگا ہیگا سی، فیر مہنگے دے حساب نال جیہڑا ہے نا، بہت زیادہ شدید مہنگا آیا سی۔ ایہہ ویکھو، ایہہ دو پتری، ایہہ پنج پتری، ایہہ ست پتری۔ مال۔ لال ہے۔ مال۔ اجے وی مال کرنا۔ مال۔ مال۔ اچھا، سر جی، ایہہ دسو۔ فورٹ آباد، فورٹ آباد، تن پتری، چار پتری۔ فورٹ آباد آ گیا؟ آہو۔ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ تے ہن شروع ہویا روزیاں وچ؟ ایہہ روزیاں جے۔ کیا بات۔ 60 دا نا 48؟ 48 کنے دا ہے؟ ریٹ we دس نا، لوکاں نوں ایہہ وی پتہ لگے۔ 1600 روپے دا 48 دانا۔ بڑی گل ہے یار۔ 2000 دا ویچیا صرف مشہوری واسطے۔ 400 روپے تاں درجن پے گئی، ہور کی لینا ہے؟ عبدالشکور 96 نمبر۔ عبدالشکور 96 نمبر۔ تے مال لینا دے ہتھوں۔ پیکنگ اچھی، ہر چیز اچھی۔ ایدھر شاہ ہونی آپ آئے نیں نال۔ ایدھر کیمرہ مارو۔ ایہہ کی ٹوبے والے نہیں بیلی آئے نیں؟ ہاں جی، ہاں جی، شہر ہی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، با مشتاق، روزے سارے چلے گا؟ انشاءاللہ۔ اچھا، کیونکہ کہندے بھائی ہوری کہہ رہے فورٹ آباد ہن شروع ہویا۔ فصل گھٹ کے سارے سودے شروع ہو گئے نیں تے بگاچا وی اونا ہے کہ لیکن نارمل ریٹ چلدا رہے گا۔ جو ہن ریٹ چلدا پیا نا، ایہہ نہیں کہ مار دھاڑ ہو جائے گی روزیاں چ۔ انشاءاللہ ایس ریٹ تے چلے گا۔ اللہ سوہنا خیر کرے جی، اللہ دی ذات تہانوں تندرستی دیوے۔ کل روزیاں چ نالے ساریاں نوں خوش ہو کے ملیو۔ خوش۔ ماشاءاللہ۔ دیکھو جی، سیب بہت تیز ہیگا ایس ٹائم، سیب بہت تیز ہیگا۔ چیز تاں ہے نا پھلاں ورگی ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ اچھا حاجی صاحب، کی ریٹ ہے ایس ٹائم سٹرابیری دا؟ 220 روپے کلو، بڑی تھلے آ گئی سر۔ کتے 700، 750 ہو گئی سی۔ تے سر جی، کل ماشاءاللہ روزہ ہے کل، ہیں؟ پکی گل ہے؟ کیونکہ جیہڑے خربوزے والے نیں، اوہ تاں کہندے نیں بھئی انشاءاللہ خربوزہ ایتھے ہی رہوے گا، مہنگا نہیں ہوئے گا۔ تے ہن سٹرابیری دا پتہ نہیں ہے۔ دیکھو نا سر جی، جس طریقے کنو بہت مہنگا سی ایتکی، بہت شدید، ماڑے آدمی نہیں کھا سکدے سی۔ ٹھیک ہے نا؟ ایہہ میرے مالک دی دین ہے، نال سٹرابیری ٹر پئی ہے، خربوزہ آ گیا ہے، گرما آ گیا ہے، تھوڑا جیہا ساتھ مل گیا ہے۔ کیونکہ کلے اسی رہندے نا دوسرے تے، کنو تے، اوہ تاں وارے چ نہیں ہے، ماڑا بندہ نہیں کھا سکدا۔ آہ تہاڈا دوست ہے، تہاڈا دوست جے، ویکھ لو۔ 1400 دا وکن ڈیا ای۔ اگر دیکھو، میری گل سنو حسن صاحب، اپنے ہی ہمیشہ کردار ہوندے نیں۔ ایندا قصور نہیں گا، ایندا قصور نہیں گا، اپنے ہی ہمیشہ کردار ہوندے نیں۔ اللہ خیر کرے جی۔ اوکے سر جی، اوکے۔ دیکھو جی، شیخ صاحب اک بڑے شغلیہ آدمی نیں اور بڑے اچھے طریقے مینج کردے نیں گاہکاں نوں۔ اوہناں نال رہندا شغل میلہ بڑا چلیا رہندا ہے اور بڑے ہس مکھڑے لوک، اچھے لوک ہن، بڑے اچھے لوک۔ مین مقصد ہوندا دکھانا، ہاں۔ سبز منڈی والے تاں کوئی گاہک نہیں، لیکن ایدے ماشاءاللہ زبردست ماحول ہے، بہترین ماحول ہیگا، بہترین رونق لگی ہوئی ہے۔ تے ایدے رونق ہے، کیونکہ کدی کدی ایسا ہوندا کہ کدی ایدے نہیں رونق ہوندی سی، دوسری سائیڈ تے رونق ہوندی سی سبز منڈی والے، لیکن اج سبز منڈی والی سائیڈ تے نہیں، اج ایدے رونق ہے۔ اسلم بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے اسلم بھائی، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا۔ اج ماشاءاللہ جمعہ مبارک ہے۔ جی جی، بالکل۔ بڑا وڈا دن ہے۔ بالکل۔ انشاءاللہ اک دو دن بعد روزے وی نیں۔ کل شاید ہو سکدا روزہ پہلا ہو جائے۔ لیکن کیوں ہفتے دا اوہناں کہیا ہے۔ لیکن اسی انشاءاللہ اپنا ریٹ اوہی رکھنا ہے۔ اسی ریٹ نہیں ودھانا۔ روزیاں چ اسی اس سال تہاڈے نال چلنا ہے۔ پہلے روزے آ کے میں ملنا ہے تہانوں۔ پہلے روزے تسی لازمی آنا۔ اج the rate تسی سن لو۔ آ جاؤ، اگے آ جاؤ۔ اگے آ کے ریٹ سن لو، ریٹ سن لو۔ 1200 روپے دا وڈا بھائی ہے، وی آئی پی دا۔ وی آئی پی دا۔ 1100 روپے فائنل دے رہے ہاں۔ ایس توں تھلے نہیں۔ کل وی روزے دے دن تسی لازمی آنا۔ بالکل۔ ایہی ریٹ ہوئے گا۔ تے فیر کہنا شیخ نے انصاف کیتا ہے۔ واقعی یار، شہزادہ لگیا شیخ، واقعی یار۔ فیر تسی اک ویڈیو دوبارہ چلانا۔ شیخ، کیوں تیرے لوک فین ایسے گلوں ہی؟ دیکھو جی، اسی اللہ کولوں ڈرنے آں، اللہ پاک انہاں نوں روزی دے گے تے دوبارہ آن گے۔ بالکل، بالکل۔ جے انہاں نوں ماراں گا، فائدہ کوئی نہیں گا۔ بالکل۔ انہاں نوں روزی لبھے گی تے دوبارہ آن گے۔ الحمدللہ۔ اوہ برانڈ ہے۔ اور کی حال ہے؟ اللہ کا شکر۔ چینل ہے تہاڈا؟ جی، اسلم ولاگ 3۔ اسلم۔ تسی نہیں۔ ایہہ وی آئی پی گڈی آئی ہے، وی آئی پی اک نمبر گڈی۔ ایران۔ ایرانی۔ ایہدا دیکھو، سستا وک رہیا ہے، اچھا وک رہیا ہے۔ تے کراچی ساڈا سیل مین بھیج رہیا ہے۔ وی آئی پی۔ عوام نوں رعایت مل رہیا سودا تے اچھا سودا ہے۔ وی آئی پی۔ ایہہ تاں سر کل توں پتہ لگے گا۔ نالے اس گڈی والے تے انشاءاللہ کل وی رعایت ملے گا۔ اچھا۔ عوام دی خدمت ہو رہی، کل وی رعایت ملے گا۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لالا، کیوں پریشان، کی وجہ ہے؟ یار، بارش ہے نا، رات دی تاں بارش پیندی پئی سی۔ 100 دانہ ہے؟ 150 دانہ۔ کنے دا ہے؟ 550 دا۔ تہاڈا بھلا ہوئے، 150 دانہ ہے تے فیر وی نہیں ویل ہے۔ ایہہ ہے حالات، ایہہ حالات ہن منڈی دے۔ کیونکہ منڈی چ تھوڑا جیہا گند ہے نا، تاں واسطے نہیں آ رہیا گاہک۔ ہور گاہک آندا ہوندا، جیویں خربوزے والی سائیڈ تے بڑی رونق لگی ہوئی نا، تے ایدھر وی انشاءاللہ آئے گا ماشاءاللہ جی۔ کیونکہ نال ہن کوٹے دا شروع ہو گیا، ایہدا جیہڑا ہووے نا، فیر نال شروع ہوندا ہے نا، تے فیر دوسرا آٹومیٹک تھوڑا جیہا سستا ہوندا ہے۔ ہاں، 10-12 دن جیہڑا ہے نا روزیاں والے، ایہہ تقریباً تھوڑا جیہا مہنگا سودا رہوے گا۔ اودوں بعد ایہہ ہو سکدا ہے کہ جیہڑا نا سستا ہو جائے۔ ماشاءاللہ ویکھو، ساریاں نے اس ٹائم چھتریاں لائیاں ہوئیاں نیں، بارش دا فل موڈ ہے، کسے وقت وی بارش آ سکدی ہے، ٹھیک ہے نا؟ لیکن رزق وی تاں کماونا ہے نا، رزق روٹی وی تاں کماونا ہے نا۔ ایہہ تقریباً ساریاں نے ویکھو نا، توڑو توڑ جیہڑا نا اوہناں نے ایہہ لائے ہوئے نیں، چھتریاں لائیاں ہوئیاں نیں کہ بولی چھتریاں دے تھلے کھلو کے لا رہے نیں کہ بارش نہ آ جاوے۔ انشاءاللہ کوشش کرنے آں کہ تہانوں بولیاں سنان۔ کل دا پتہ نہیں تے لیکن جیہڑا اج دا کم ہے نا، اج تاں بالکل ٹھیک نارمل جا رہیا ہے، اینا نہ زیادہ تیز جا رہیا تے نہ زیادہ مٹھا جا رہیا۔ تے کل دا انشاءاللہ پتہ نہیں کہ کل روزہ ہو گیا تے فیر شاید پتہ نہیں تیزی آئے گی یا مٹھا۔ سارا ہی پروگرام بنا۔ اور سر ٹھیک ہے؟ باٹے، توں کیہڑے کمرے چ لک گیا ہیں؟ ہور ٹھیک ہے؟ میں کہیا پتہ نہیں اج بٹ صاحب کیہڑے کمرے چ لکے ہوئے۔ اچھا، تینوں پتہ نا بھئی اوہنے ہو کے جانا میرے کول، ایویں نہیں ہو جائے گا۔